آپ سٹیج تے جلوہ گر ہوئے نیں، آپ نوں انتظامیہ دی طرفوں خصوصی طور تے تے میری طرفوں عمومی طور تے جی آیاں نوں، خوش آمدید۔ اور جناب محترم، میں ہن لسٹ نوں ویکھدا پیاں کہ کس انداز دے نال، کس روٹین دے نال اس محفل نوں اگے لے کے جانا ہے۔ تے فیر میں اس نتیجے تے پہنچیاں کہ میں نہ پڑھاں اور ثنا خواں نوں پڑھائیے۔ نعرہ تکبیر، بولو تو سہی میرے ویر، نعرہ رسالت۔ تہانوں اگلے دن وی دسیا کہ کیمرے لگے ہوئے سائیڈاں تے اور سوشل میڈیا دا دور ہے۔ نیر صاحب، اجازت دیو ہن سانوں وی۔ اور اوپروں کیمرے لگے ہون، سوشل میڈیا دا دور ہے، انج گل ہوندی، انج وائرل ہو جاندی۔ اک باندر نے اک بندے نوں چاٹ ماری تے نس پیا۔ اگوں دو بندے بیٹھے ہن، اخبار پڑھدے، بندہ سوٹا لائے تے مگر، باندر وچلے سن جا تے بہہ رہیا تے اوہنے ہی اخبار پھڑ لئی۔ ہن اس بندے پچھیا بھئی ایتھے یار کوئی باندر نہیں بھجدا ویکھیا نے؟ تے باندر بولیا بھئی جاں تینوں چاٹ ماری ہے۔ اس آکھیا تینوں کیں دسیا؟ اس آکھیا اخبار تے خبر آئی پئی۔ اتنی دیر لگدی صرف، گل کدوں دی کدے نکل جاندی۔ کیمرہ ہر بندہ لے کے بیٹھا ہے۔ میرے پیارے دوستو، اپنی باڈی لینگویج، ایہدے اُتے غور رکھنا ہے، اپنی گفتگو تے غور رکھنا ہے۔ تہانوں کیمرے دی اکھ ویکھ رہی ہے۔ نعرہ تکبیر، سارے رل کے بولو میرا ویر، نعرہ رسالت، نعرہ حیدری، اللہ محمد چار یار، حاجی خواجہ قطب فرید۔ اک شعر اردو دا، کیونکہ اہل ذوق لوگ بیٹھے نیں۔ مینوں پنجابی دا حکم ہے ویسے، اور اوہ وی اوہ پنجابی، ڈھیٹھ پنجابی، ٹھوس پنجابی۔ بہرحال اردو دا سماعت کرو کہ مقتل بھی پریشاں ہے، مقتل بھی پریشاں ہے اور خنجر بھی شرمندہ ہے۔ مقتل بھی پریشاں ہے اور خنجر بھی شرمندہ ہے۔ خولی، ابن زیاد، شمر شرمندہ ہے۔ کہتے ہیں ہم نے تو کاٹ ڈالا تھا حسین، پھر بھی زندہ ہے۔ ہم نے تو کاٹ ڈالا تھا حسین۔ حسینیت نال توں منسلک تھی، یزیدیت دا توں چھوڑ کھادا۔ حسین فضہ کوں ماں سڈیندا ہے، یزید پھپھی کوں نہیں سنجاتا۔ حسین فضہ کوں ماں سڈیندا ہے، حسین فضہ کوں ماں سڈیندا ہے، یزید پھپھی کوں۔ اک وار تاں آکھو سبحان اللہ۔ اج دی رات دا پتہ ہے کیہڑی رات ہے؟ بڑی وڈی رات ہے، بڑی وڈی شہادت ہوئی ہے۔ اور دعا کردے چلو، عید دے نیڑے کسے بھین دا بھرا، کسے بیٹی دا باپ دنیا چھڈ کے جاوے نا، اوہدی پچھلی زندگی دیاں ساریاں عیداں لگیاں جاندیاں۔ بہرحال، اک دو شعر نیں، اہل ذوق لوگ، انہاں دی نظر، فیر میں انشاءاللہ تعالیٰ تہاڈے ذوق تے وی آ جانا۔ شعر سماعت کریا ہے کہ دو جہاں میں سب سے اونچا ہے حسین، بے بدل ہے اور یکتا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے، پنج تن میں سب سے چھوٹا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے، پنج تن میں سب سے چھوٹا ہے حسین۔ اور جدوں کربلا دی اوہ رات ہوئی ہے نا، تے دیوا بھئی بجھا دیو۔ اس تے اک شعر سماعت کریا، بڑا بریک ہے، شبیر شاہد دا لکھیا ہویا کہ دیا بجھا ہے اب جو کہ سر کٹا نہیں سکتا، جائے اندھیرے میں چلا جائے جو اجالے میں جا نہیں سکتا۔ حسین نے کہا عباس سے چراغ جلاؤ، حسین یہ جانتے تھے عباس جا نہیں سکتا۔ حسین یہ جانتے تھے۔ بہرحال آخری شعر اور اگلے ثنا خواں نوں دعوت کہ حسین ہے حد پیغمبر دی تے حسین دی حد عباس ہے۔ اے لفظ وفا دا بہوں چھوٹا ہے، توں کئی گنا ودھ عباس ہے۔ اور اسلام دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس ہے۔ بسم اللہ دا نقطہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ بسم اللہ دا نقطہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ اور جناب محترم، فیر گل لمبی نہ ہو جاوے، مینوں جس طریقے انتظامیہ دا حکم ہے، اوہدے مطابق میں ثنا خوان نوں ٹائم دے رہیا ہاں۔ ساڈی لسٹ دے اگلے ثنا خوان، ساڈے مہمان ثنا خوان، نور شاہ دی سرزمین توں تشریف لے آئے ہوئے ثنا خوان، جس ثنا خوان نوں بلاون تے دل ہے، سٹیج اتے جس نوں بلاون تے دل ہے۔ زہرا دے بابے دا کتنا کرم ہے، ہن ویکھ آسی ایہہ بندہ حرم ہے، عقیدے دا پکا، طبع دا نرم ہے، حسینی غلام علی دا مرید ہے، جیندی لاج رکھدا جی بابا فرید ہے۔ زیارت مدینے دی ہووس عیدی، میری مراد قاری شفاقت علی فریدی۔ آپ آون اور مدنی ماہی دی بارگاہ چ نذرانہ عقیدت پیش فرماون۔ تمامی با محبت نک نعرہ۔